الله يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين۔ سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، نیکیاں دا سردار اور نیکیاں دا موسم بہار ماہ رمضان ساڑھے اندروں رخصت ہو چکا ہے۔ ماہ رمضان تو بعد آج عام دنوں دا خطبہ جمعۃ المبارکہ جو اللہ سبحانہ و تعالی دی خاص توفیق رحمت دے نال میں اور تساں اللہ دے گھر اندر حاضر ہاں۔ اللہ میری حاضری تساں تمام دی تشریف آوری نو قبول فرما کے سبنا واسطے نجات دا سبب اور ذریعہ بنائے۔ رمضان المبارک ساڑھے اندروں جدا ہویا ہے، رخصت ہویا ہے۔ رمضان المبارک سانو دے کے کی گیا ہے انشاءاللہ الرحمن۔ اسی عنوان تے اج دا خطبہ جمعۃ المبارکہ ہوئے گا۔ ساڑھے گھر کوئی مہمان آندا ہے، گھر دی صفائی ستھرائی سب کچھ صاف ستھرا رکھنے ہیں۔ رمضان آیا، جنہاں نے رمضان مہمان دی قدر اندر اپنے دل دے جالے حسد بغض کینہ دلاں نو صاف کیتا، اپنے اعمال اچھے کیتے اور قیام روزے اعتکاف سب کچھ کیتا، ماشاءاللہ الحمدللہ ثم الحمدللہ، اللہ پاک اس دا اجر بھی عطا فرمان گے۔ اور جدوں مہمان جاندا ہے نا، وہ کچھ نہ کچھ جیب دے اندر ہاتھ پا کے کچھ نہ کچھ دے کے لازمی جاندا ہے۔ جڑا مہمان ہوندا ہے نا، وہ کچھ نہ کچھ دے کے جاندا ہے۔ بچے نے بچیاں دے سر تے پیار دے جاندا ہے، یا کوئی چیز لے کے آوندا ہے وہ دے کے چلا جاندا ہے۔ تے ماہ رمضان ایک مہمان آیا سی تے اے ساڈے اندر رہ کے 29 دن سانو کی دے کے گیا ہے؟ اے ماہ رمضان سانو ایک ماحول دے کے گیا ہے۔ کی دے کے گیا ہے؟ مل کے بولو کی ماحول، جنوں عربی دے اندر اسی کہاں گے صحبت۔ ایک ہوندی اچھی صحبت، ایک ہوندی بری صحبت۔ یہ سانو ایک ماحول ایک صحبت دے کے گیا ہے۔ آیا کہ وہ صحبت جڑی سانو دے کے گیا ہے وہ باقی دنوں اندر ساڈا تسلسل جاری رہے گا کہ نہیں رہے گا؟ کیونکہ صحبت دا بڑا اثر ہوندا ہے۔ اے جڑی صحبت ہوندی ہے نا، اے ماحول جڑا ہوندا ہے، یہ دا اثر تانوں میں دساں۔ اے صحبت جیڑی ہے اے مٹی نو لویا، لوہے نو صحبت دا اثر جدوں رنگ چڑھدا ہے، اللہ پاک اے صحبت دے اثر دی برکت دی وجہ دے نال لوہے نو بھی سونا بنا دیندے۔ اے ماحول، اچھا تعلق، اچھا ماحول، اچھی دوستی، اے دی صحبت اللہ پاک اس صحبت دی برکت دی وجہ دے نال اس سونے نو ہیرا بنا دیندے نے، اور ہیریاں نو اللہ پاک مٹی دے نالوں ہوریاں کر دیندے نے۔ کی معنی کی مطلب؟ جڑے جڑے گناہگار آئے سانے صحبت اندر رہے نے، وہ بڑے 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 مٹی دے نالوں رولے کھلے اللہ پاک نے ہیرے بنا چھڑے نے۔ اعتکاف بنا کے اللہ نے گناہاں تو ہولے کر کے ہیرے بنا چھڑے نے۔ رمضان دا قیام کر کے اللہ پاک نے انہاں نو گناہاں کولوں پاک کر کے ہیرے تے شہزادے بنا دیتا ہے۔ الحمدللہ ثم الحمدللہ۔ رب دی رحمت تو کدی نا امید نہ ہویا جی، اللہ بڑا ہی مہربان ہے، انہاں کو مہربان ہے کہ جدی انتہائی کوئی نہیں، کنارہ ہی کوئی نہیں، حد ہی کوئی نہیں، سوچ ہی کوئی نہیں، ساڈا وہم و گمان ہی کوئی نہیں۔ اللہ پاک ایڈا رحیم و کریم ہے، ایڈا فضل اور کرم کرنے والا ہے، لہذا رب دی رحمت تو نا امید نہ ہویا کرو۔ اے ماحول میں اس دی ایک مثال دینا بڑی توجہ دے نال، ذرا بیدار ہو کے سننا گفتگو نو توجہ دے نال۔ اے ویکھو جڑا آم ہے، اے ہن گرمی دا موسم آئے گا نا، آم، اے جڑا آم ہے، اس آم نو اگر کاٹ کے مسالہ جات اور سرسوں دے تیل اندر پا دیتا جائے، وہ کی بن جائے گا؟ مل کے بولو کی؟ اچار۔ وہ بن جائے گا اچار۔
اگر اسی آم نو کاٹ کے صاف کر کے شیرے اندر پا دیتا جائے گا وہ کی بن جائے گا؟ مربع۔ اچھا میرا سوال ہے، ذمہ دار ایک کے، پانی ایک کے، رب ایک کے، نبی ایک کے، آخری نبی، اور مالک ایک کے، زمین ایک کے، درخت ایک کے، آم ایک کے، اسی آم نو اساں تیل اندر مسالہ جات اندر پانے ہاں وہ اچار بن جاتا ہے کھٹا، اور اسی آم نو اگر شیرے اندر پانے ہاں وہ مربع بن جاتا ہے میٹھا۔ یہ وجہ کی ہے؟ اصل دے اندر نا آم دی صحبت بدل گئی، آم دی دوستی بدل گئی ہے، جگہ بدل گئی ہے۔ جدو تعلق بدلے گا، صحبت بدلے گی میرے پیارے بھائیو، انسان اندر چینجنگ آندی ہے۔ بندہ چنگے لوگاں اندر بہے گا چنگا بن جائے گا، چنگی جگہ تے بہے گا چنگا بن جائے گا، برے لوگاں دے اندر بہے گا بندہ برا بن جائے گا۔ جاؤ نظر دوڑاؤ اپنے معاشرے دے اندر، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ او انسان ہے کفر، شرک، ضلالت، گمراہی دا دور دورہ اور او دی سیاہی دل و دماغ تے چھائی ہوئی ہے۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت اندر آئے، ابو بکر نہیں رہا بلکہ رب نے چوک کے صدیق بنا چھڑے ہے۔ اس صحبت دا اثر ہے، ویکھو نا کفر، ضلالت، شرک و بدعت دی اس قدر سیاہی دل و دماغ تے چھائی ہوئی۔ جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے عمر، رب نے عمر فاروق بنا چھڑیا، آئے عثمان رب نے سخی بنا چھڑیا، زنو رین بنا چھڑیا، آئے علی المرتضیٰ رب نے پوری کائنات دا حیدر قرار بنا چھڑیا۔ وجہ کی ہے؟ صحبت، تعلق۔ جدو اے صحبت انسان دی بدل دیئے، انسان دی ساری زندگی سارا ماحول ہی بدل جاندہ ہے۔ اس واسطے سانو ماہ رمضان صحبت دے کے گیا ہے مسجد والی، لہذا رمضان گزرن تو بعد اساں بازاران دی صحبت حاصل نہیں کرنی، رمضان گزرن تو بعد اس مسجد دی صحبت دی اندر دل لانا ہے۔ اگر ایک پارا دیہڑی دا رمضان اندر قرآن پاک سوندا اور تلاوت کردا سی، لیکن ماہ رمضان دے اندر جہری نمازاں دے اندر زیادہ تو زیادہ قرآن سننا ہے شوق ذوق دے نال، اور بہت زیادہ نہیں، کم از کم ایک صفحہ تے لازمن پڑھنا ہے، اس تسلسل نو ٹوٹن نہیں دینا۔ اگر ماہ رمضان دے اندر آنسو بہانا سے، رب اگے رونا سے، ہاتھ چکنا سے، تیرا کوئی دن خالی نہ ہو جائے، کوئی 2-3 منٹ دی دعا کر کے اکیلے تنہائی اندر بہ کے اپنے واسطے، اپنے دو یار دوست عزیزوں کارا ملک پاکستان واسطے کوئی آنسو بہا کے رب کو منگنا ضرور ہے۔ اس وقت نو اے جڑا سانو صحبت دے کے گیا ہے، اے ویکھی دا نہیں گا جڑا بندہ بائک چلاوندا ہے، گڈی چلاوندا ہے، وہ مہینہ 2-3 مہینے چلان تو بعد وہ گڈی بہن لگ پیندی ہے، کاریگر کو ورکشاپ لے کے جانے کہندے ٹیوننگ کران گے، وہ کردا ہے ٹیوننگ، جدو ٹیوننگ کردا ہے پھر 6 مہینے چنگی کٹ کے چلدی ہے۔ اگر ٹیوننگ نہ کرائی جائے تو وہ کی ہوئے گی؟ کباڑ دے بھاؤ وک جائے گی۔ میرے پیارے بھائیو، پورے سال اندر ماہ رمضان تہاڈی میری ٹیوننگ کرن آیا سی، وہ نہ کر دیتی ہے ٹیوننگ۔ اگر تے اس ٹیوننگ دی اساں حفاظت کر کے پورے اگلے 6-7 ماہ گزارا گے، یعنی باقی مہینے گزارن تو بعد انشاءاللہ الرحمن ماہ رمضان آئے گا۔ اس ماہ رمضان گزرن تو زیادہ انشاءاللہ آئندہ رمضان اندر اللہ پاک مزہ تے سرور عطا کرنگے۔ آئیے ذرا سنیے اللہ پاک دے قرآن نو اور پیارے حبیب امام الانبیاء جناب محمد، ذرا درود پاک پڑھ دیو، ٹھنڈے ٹھنڈے نہ ہو، ذرا ہوشیار ہو۔ اگر تہاڈی میں سستی ویکھی تو میں پھر بھائی محتاب نو کہاں گا بھی یہ پکھے بند کر دیو، بغیر پکھیاں تو تہانوں بہا کے پھر میں بیان سنانا ہے، کیونکہ پکھیاں دی ہوا تو آئی دی سیدھی سر دے وچ، تو ادھروں پھر ہلورے آندے نے، اس واسطے ہلورا بالکل نہیں لینا، سونا نہیں، بیدار ہو کے بہنا ہے۔ میں بڑی جڑی نا محنت دے نال اے گفتگو تہاڈے واسطے اکٹھی کر کے لے کے آئے، ذرا سنیے اللہ پاک دا قرآن۔ امام الانبیاء پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی اپنی زبان نبوت جو اعلان فرما دیجئے، فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین۔
कल क़यामत दा दिन होएगा, मैदाने माशर अंदर सारी कायनात आ जाएगी। कुछ लोग आके कहणगे हाय अफसोस, दुनिया ते रह के गंदे दोस्त ना बनाए हुंदे, दुनिया ते रह के अच्छी सोबत अंदर वक्त गुजारिया हुंदा। ए गंदी दोस्ती ने अज साडे कोलों जन्नत नूं खो के जहन्नम साडा मुकद्दर बना दिता है। प्यारिओ, जदों बंदा गंदी दोस्ती दे अंदर बैठदा है, बुरी सोबत अंदर जांदा है, इंसान डाकू बन जाता है गंदी दोस्ती दी वजह तो, इंसान चोर बन जाता है गंदी दोस्ती दी वजह तो, इंसान शराबी बन जाता है गंदी दोस्ती दी वजह तो, वालिदैन दी तौहीन करता है गंदी दोस्ती दी वजह तो, बहना दी इज्जत दी तो तार तार करता है गंदी दोस्ती दी वजह तो, इंसान मस्जिद तो दूर हो जाता है गंदी दोस्ती दी वजह तो, उलमा तो दूर हो जाता है गंदी दोस्ती दी वजह तो, नमाज तो दूर हो जाता है गंदी दोस्ती दी वजह तो, ज़कात तो दूर हो जाता है गंदी दोस्ती दी वजह तो, सदका तो खिरात तो दूर हो जाता है गंदी दोस्ती दी वजह तो, ज़िक्र अस्कार तो दूर हो जाता है गंदी दोस्ती दी वजह तो, इंसान जेल अंदर चला जाता है, हथ कड़ियां पै जांदियां ने, वजह की ये गंदी दोस्ती दी वजह तो। ये गंदी दोस्ती, ए बुरी सोहबत इंसान नूं कितों तक लैके जांदी है, हत्ता के इंसान जन्नत तो दूर हो जाता है, जहन्नम अंदर दाखिल हो जाता है गंदी दोस्ती दी वजह तो। अपने ताल्लुकात नूं बेहतर कीजिए, अपनी सोहबत नूं अच्छा कीजिए। जेड़ी सोहबत, जेड़े ताल्लुकात, जेड़ी दोस्ती माहे रमज़ान सानू दे के गया है, जेड़ा पैगाम दे के गया है, मेरे प्यारे भाइयों उस पैगाम ते गौर करो। ए माहे रमज़ान कुरान दी दोस्ती दे के गया है, ए माहे रमज़ान नमाज दी पाबंदी दी दोस्ती दे के गया है, ए माहे रमज़ान क़याम ते सयाम रातां नूं उठ उठ के रब अगे रोन दी, मुसल्लियां ते पै के आंसू बहान दी दोस्ती और पैगाम दे के गया है। ए माहे रमज़ान एक बड़ा प्यारा ते मिठा पैगाम दे के गया है। प्यारिओ, अपनियां सोहबतां नूं बदल लवो, अपनी सोहबत अपने ताल्लुकात नूं अच्छा कर लवो। ए जिदा ताल्लुक अच्छा हो गया, अल्लाह पाक ओदी दुनिया भी सवार देंदे ने ते आखरत भी सवार देंदे ने। ताल्लुकात दी वजह दे नाल अगर अच्छा ताल्लुक है, बुरा ताल्लुक है, जन्नत दे अंदर दाखिल होया इंसान कट के रब जहन्नम दा बालन बना देंदा है। मेरे पैगंबर ने फरमाया जेड़ा दोस्त हुंदा है वो दोस्त दे मजहब ते हुंदा है, जिहो जिहा दोस्त हुंदा है ओहो जिहा दोस्त बन जांदा है। जदों नबी पाक ने फरमाया अपने किसी अपना रिश्ता तय करन लगो, अपनी बेटी वास्ते कोई नौजवान तलाश करो, अगर उसकी तहकीक करनी हो तो दोस्त चेक करो किंज दे दोस्त ने, जिहो जे दोस्त होणगे ओहो जिहा वो नौजवान होएगा। कदी कूड़े क्रिकेट दे अंदरों परफ्यूम दी खुशबू नहीं आई, इतर दी खुशबू नहीं आउंदी। मेरे प्यारे भाइयों, अगर इतर दे अंदर खुशबू है ओदी खुशबू मर जाएगी गंद अंदर जाके। अपनियां बेटियां दी सोहबत नूं जरा चेक करो, तुहाडियां बेटियां दी सोहबत है मोबाइल लैके बह गए, बेटियां दी सोहबत किस तरह दी है, साडे नौजवान पुत्रां दी धीआं दी सोहबत किस तरफ दी है, उन्हां दे ताल्लुकात कैसे ने, उठना बैठना कैसा है। ये ना होए बात के अंदर ये सोहबत, ये ताल्लुकात तुहाडी और मेरी जिंदगी के अंदर अंधेरा पैदा कर दे, नूर खत्म कर दे। असा मूँह छुपांदे फिरीए अपने प्यारियां दे कोलों, अपने रहन वालियां दे कोलों। लिहाजा अपना ताल्लुक ते अपनी दोस्ती दा मैं असर दसन लगा नबी पाक दी हदीस के अंदरों। मेरे तुहाडे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अच्छी दोस्ती दी मिसाल इंजे जिवें एक लोहार पट्टी दे उपर बैठा होए। पट्टियां ते हुण आम नहीं, वैल्डिंग वाला समझते ना, वैल्डिंग वेखे होएगा ना, ए वैल्डिंग वाला
جدوں ویلڈنگ والا ویلڈنگ کردا ہے بندہ اودے کول جا کے بہ جائے جتنی دیر بہے گا اگ دے انگارے اڈ اڈ کے کپڑیاں تے آن گے اے کپڑے سارے جل جان گے برباد ہو جان گے بندہ کپڑیاں نو کنج کے بچا لے ہور کچھ نہ ہوئے گا اودی تپش اگ دی آئے گی اودی بدبو دھویں دی آئے گی میرے پیغمبر نے فرمایا انجیے برے لوگاں اندر بہو گے انسان برا بن جاندا ہے اور اچھی صحبت دی مثال انجے ایک عطار خوشبو فروخت کرن والا بندہ او دے کول چلا جائے اگر تے کوئی مہربان ہوئے تے توانو مینوں کوئی خوشبو دی شیشی عطر دی شیشی خوشبو دا تحفہ تانوں عطا کر دے اگر تحفہ بھی نہ دے اسا جا کے بہ جائیے کوئی ساڑے نال گل نہ کرے جتنی دیر بیٹھے رواں گے اتنی دیر خوشبو لیندے رواں گے اتنی دیر خوشبو لیندے رواں گے میرے پاک پیغمبر نے فرمایا جتنی دیر بندہ مسجد دی صحبت دے اندر نیک لوگاں دی صحبت اندر رہے کچھ بھی نہ ملے کم از کم بندہ گناہ دے کھلوں تے بچیا رہندا ہے جتنی دیر مسجد اندر رہے گناہ دے کھلوں تے فضولیات تے لغویات دے کھلوں بچیا رہندا ہے اے برے بندے تے اچھے بندے دی مثال ہے برے بندے دی مجلس اے وے جی میں دکان لخاراں جی میں دکان لخاراں سودا پاویں لئیے نہ لئیے پر اگایان خزاراں اور چنگے بندے دی مجلس اے وے اور جی میں دکان اتاراں جی میں دکان اتارا سودا پاویں لئیے نہ لئیے پر کھلے آن خزاراں اچھی دوستی دا رنگ کن ہے میرے پاک پیغمبر علیہ السلام جدو مکہ المعظمہ تو ہجرت کر کے مدینہ المنورہ اندر آئے نے مکے والیاں بڑا ستایا مکے والیاں بڑا رلایا میرے پیغمبر اج کعبۃ اللہ نو جدائیاں دے کے اج کعبۃ اللہ تو جدا ہو کے مدینہ المنورہ اندر آ رہے نے میرے پاک پیغمبر نے مدینے اندر آ کے صحابہ اکرام دے پیرے لگا چھوڑے نے اے میرے صحابہ دو صحابہ مل کے رات نو پیرا دیتا کر تاکہ کوئی مکے دی طرفوں کوئی شرارت کوئی سازش نہ کر دے رات نو عمر فاروق پیرا دیندیاں ویکھے آئے جڑی سڑک یمن دی طرفوں آ رہی ہے اور مدینے اندروں گزر کے مکے دی طرف جا رہی ہے او دے اوپر کچھ لوگ کوئی انسان ہے وہ گھوڑے دے اوپر بیٹھا ہے تے بڑا جاندار شاندار اور طاقت تے قوت والا بڑا حسین و جمیل گھوڑا ہے اس گھوڑے دے اوپر بیٹھا ہے گھوڑا دوڑائی جاندا ہے امیر المومنین نے آوازاں لگانیاں شروع کر دیتیاں امیر المومنین فرماندے نے رک جا گھڑ سوار رک جا او ٹھہر جا گھڑ سوار رک جا لیکن اس گھوڑ نے اپنے گھوڑے نو مزید دوڑانا شروع کر دیتا ہے میرے پیغمبر دے صحابی عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دوڑے نے دوڑ کر کے اس گھوڑے نو تے گھڑ سوار نو گرفتار کر لے آئے اور گرفتار کر کے مدینہ المنورہ دے اندر مسجد نبوی اندر سین دے اندر لے آ کے بن چھوڑے آئے اتھے لے آ کے بن دیتا ہے جس وقت بن دیتا ہے نا نبی پاک علیہ السلام فجر دی اذان ہوئی ہے فجر دی اذان نبی پاک علیہ السلام کھڑے ہو گئے مسلح تے آ گئے فجر دی اذان ہوئے تے کی کرنا ہے اٹھ کے بولو کی کرنا ہے فجر دی اذان ہوئے تے ستے رہنا ہے کی کرنا ہے اوے اٹھ کے کدھر ہونا ہے مسلح تے ہونا ہے مسجد دی طرف میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح مسجد اندر آئے نے میرے پیغمبر نے قرآن دی تلاوت جہری دو رکعتاں نے آپ نے قرآن دی تلاوت شروع کر دیتی ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین اے میرے صحابہ اے میرے صحابہ
کھڑے ہو جاؤ۔ پیغمبر نے جماعت کرا چھوڑی ہے، میرے پیغمبر نے سلام پھیرن تو بعد صحابہ اکرام دی طرف اپنا مکڑا کیتا ہے۔ حضرت عمر فاروق امیر المومنین رضی اللہ تعالی عنہ آگے بڑے نے تے عرض کردے نے، اے سونے محبوب علیہ السلام جی، رات نو انج کر کے ایک بندہ پکڑے آئے، وہ بندہ تے بڑا مشکوک لگدا ہے۔ میرے پیغمبر نے فرمایا کتے وے لے کے آؤ، اے سونے محبوب جی او سامنے ویکھو تھم دے نال بجا ہویا ہے۔ میرے پیغمبر گئے نے جا کے ویکھے آئے، او سماما تو وے؟ ہاں سونے محبوب جی میں ہاں۔ حضرت عمر فاروق نا اچانک اس طرح بے چین ہو کے مصطفیٰ علیہ السلام عرض کرتے، محبوب جی اینو تسی جان دے ہو؟ ہاں میرے صحابہ میں انہوں جاننا، اے او بندہ ہے جدے بارے میں آرڈر کر چکے ہیں، حکم کر چکے ہیں، اے بندہ تو انہوں جتھے ملے او دا قتل کر دے رہا ہے، اے تو اڈے نبی دے جان دا دشمن، جان دا پیاسا، خون دا پیاسا ہے۔ امیر المومنین نے اس طرح میان دے اندروں تلوار کڑی ہے، تلوار کٹ گئے تے اس طرح مارن لگے نے گردن تے، محبوب جی ہونے اے دی گردن تے تواڈے قدم ہون گے۔ نبی پاک نے فرمایا نہیں عمر فاروق کچھ نہیں کہنا، محبوب جی پہلے آرڈر کر چکے قتل دے، ہن فرما رہے ہو کچھ نہیں کہنا۔ ہاں عمر فاروق کچھ نہیں کہنا، کیوں کچھ نہیں کہنا؟ آپ نے فرمایا جڑا دشمن ہوئے، دشمن جدوں اپنے گھر چل کے آ جائے یا رب دے گھر چل کے آ جائے، میں دشمنانوں قتل کروان واسطے نہیں آیا، میں تے دشمنان دے دل اندروں دشمنیاں کڈن واسطے آیا، پیار پیدا کرن واسطے آیا، میں تے لڑائیاں ختم کرن واسطے آیا، میں تے بڑیاں بڑیاں پیاریاں قدورتاں جیڑیاں نے پرانیاں قدورتاں انہاں دے دل اندروں کڈن واسطے آیا۔ نہ عمر فاروق نہ کرو، نہیں نہیں میں انہوں قتل نہیں کرنا چاہتا، پہلے آرڈر کر چکیا لیکن ہن میں قتل نہیں ہون دینا۔ نبی پاک نے کی پیغام دیتا ہے کہ اگر دشمن بھی دروازے تے چل کے آ جائے او دے تو نک منہ بول نہیں وٹنا، قتل دے منصوبے او دے بارے نہیں بنانے، سب کچھ پسے پشت ڈال کے اللہ دی رضا لی معاف کر دینا ہے۔ اولا ہوئے رمضان گزر گیا، عید گزر گئی، ساڑھے رویے اوہی معاشرے اندر رہن ایک دوجے دے نال لڑائیاں جھگڑے منہ وٹے، کوئی ادھر جا رہا کوئی ادھر جا رہا، نا اپنا رمضان برباد نہ کر بھئی، اپنا رمضان ضائع نہ کر بھئی، اپنا قیام، اپنے سیام، اپنے سجود، اپنے رکوع اور اپنے اعتکاف برباد تے ضائع نہ کر بھئی۔ بڑے بڑے پڑھے لکھے عید والے دن بس تھوڑا جہا چہرے تے مسکراہٹ لین دیئے، مل لے ہے بس سینے لا لے ہے، سینے تے لا لے ہے لیکن سینے اندروں غصہ نہیں کڈیا، حسد نہیں کڈیا، بغض نہیں کڈیا۔ خدا رہے ماہ رمضان تینوں میں نو صحبت دے کے گیا ہے، ایک پیغام دے کے گیا ہے، اس پیغام اس صحبت نو اپنی زندگی اندر داخل ہوندے تاکہ تیری زندگی ہیرے تے شہزادیاں جیسی بن جائے۔ نبی پاک نے فرمایا نا عمر فاروق قتل نہیں کرنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رات دا بج جائے، دن چڑھ گیا، سورج نکل آیا، طلوع ہو گیا، کچھ کھوایا پیایا جے نہیں یا کچھ نہیں کھوایا؟ نہیں محبوب جی کھوایا پیایا تے کچھ نہیں۔ میرے پیغمبر نے فرمایا اٹھو پھر میرے گھر اندر جاؤ تے جا کے میرے گھر اندر جاؤ تے دو چار جوہاں دیاں روٹیاں دا آٹا موجود ہے، میرے واسطے جا کے اپنی ماں عائشہ صدیقہ نو کہو کہ آٹا گن کے روٹیاں پکا دے، رب دے گھر دے اندر مہمان آیا ہے، اگرچہ میرا دشمن ہے لیکن رب دا پرونا بن کے آیا ہے، اے روٹیاں میں اس مہمان واسطے وقف کر دینا وا۔ اپنے واسطے سارے جی لیندے نے، اصل زندگی ہے دوسریاں واسطے جینا سکھ۔ اپنے واسطے سارے ہی جی لیندے نے، زندگی گزار لیندے نے، کدی دوسرے واسطے جینا سکھ، زندگی گزارنا سکھ۔ نبی پاک نے اپنے ناشتے دا کھانا اپنے ناشتے دا چوک کے اپنے دشمن دے منہ اندر پا چھڑے ہے۔ اساں تے انہاں دے منہ دے اندروں پیاریاں دے منہ اندروں پایا پوایا کھچ دے ہاں۔ اے ماہ رمضان دا پیغام نہیں، اے ماہ رمضان ماہ سیام دا پیغام نہیں،
کہ دوسریاں دی چیز تے قبضہ کر دینا، دوسریاں دی چیز نو چک کے اپنے قبضے اندر رکھ کے نہیں میرے پیارے بھائیو، اپنیاں چیزاں دوسریاں دے سپرد کرنیاں۔ اصل زندگی دین اسلام جینا تے اے جینا ہے۔ نبی پاک علیہ السلام چلے گئے نے، کھانا کھواندے جا رہے نے، ایک دن ہویا، دوسرا دن ہویا، تیسرا دن ہویا، میرے پاک پیغمبر علیہ السلام کول آ گئے نے، آ کے فرماندے نے سمامہ دس تیرا میرے بارے کی خیال ہے، تیری میرے بارے کی رائے وے، دس کی چاہنا ہے۔ سمامہ کیونکہ کفر تے شرک دی حالت اندر بول کے آندا ہے اے محمد، ذرا توجہ کرو، اے بچے یا تے انہاں نوں جی کڈ چھڈو تے یا انہاں نوں بٹھا چھڈو، یہ دا حل ہی کوئی نہیں، بار کوئی مشین ہی ایسی نہیں بنی کہ انہاں نوں قابو کر پائیے۔ بچیو خدا دا واسطہ جی ایتھے آ کے بہ جاؤ یا چلے جاؤ، کیوں ماحول نوں تباہ کر دیو؟ میں 5-7 منٹ بولنا ہے لیکن میں تواڈے والی ویکھی جانا، ادھر آ کے بہنا تے بہ جاؤ، نہیں بہنا تے چلے جاؤ، کیڑا تے کربلا لگا، چھڈ دے گلاس، آ جا آ جا بہ جا ایتھے آ کے، چھڈ دے، آ جاؤ سکون نہ بہ جاؤ تے بھئی کوئی بھی بچہ ادھر ادھر نہ ہوئے، ہلے نہ، ذرا توجہ دے نال۔ نبی پاک علیہ السلام میرے پاک پیغمبر علیہ السلام تیسرے دن آ کے بہ گئے، اے سمامہ دس میرے بارے کی خیال ہے، میرے بارے کی رائے وے، میرے بارے کی سوچتے فکر ہے؟ اے سمامہ بنا سال بول کے آندے کی نے، تواڈے شہر نالوں برا شہر مدینہ المنورہ اس دھرتی تے کوئی نہیں، اور تواڈے نام نالوں برا نام اس دھرتی تے کوئی نہیں، اور تواڈے چہرے نالوں نعوذ باللہ ثم استغفر اللہ کوئی برا چہرہ اس دھرتی تے کوئی نہیں۔ میں کیا سمامہ ایمان دیاں اکھاں دے نال میرے پیغمبر دا چہرہ تو ویکھے آئی نہیں؟ اگر ایمان دیاں اکھاں دے نال میرے پیغمبر دا چہرہ ویکھ لیں، کدی بھی اے گل نہ کرے۔ میں کیا جنہاں نے ایمان دی حالت اندر میرے پیغمبر دا چہرہ ویکھے آئے، میرے پیغمبر دے حکم تے میدان جہاد دے اندر انہاں تے اپنیاں گردناں کٹوا لیاں نے، تو میرے پیغمبر دا چہرہ ویکھے آئی نہیں سمامہ، او تو اجے میرا محبوب نہیں ڈٹھا، تے جنوں ویکھیاں چن شرماوے، او جے او جاوے سیر کرن نو سارا فلک سجایا جاوے، او جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے، او جے او کھولے ول زلفاں دے اتے راہی راہ پل جاوے، اور واہ واہ سونا حسن نبی دا تے جدی چال نہ چلی جاوے، نبی پاک علیہ السلام تیسرے دن آگے کی آندے نے، او تیسرے روز سرور بیندے آکول نے، کیویں سمامہ تیرے کوڑے جے بولنے، اتا تے ویکھ اکھی کیتی امبول نے، آ شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی، کہندا سمامہ جیڑا اے شہر مدینہ اے، سنا جا نام میرا سڑ جاندہ سینہ اے، تیرے نام دی منو ڈاڈا ہی کینہ اے، شکل نہ باوے تیرے کال جا ساڑ دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی، زد او دی اتے ترس آیا سرکارانو، کھول دے وہ رسیاں حکم دے دیتا
دا یاراں نوں جاوے کر ملے دوست تاں یاراں نوں بہتا نہیں غصہ چنگا عادت نیک ابرار دی چوک حبیب والی سینے نو ٹھار دے میرے پیغمبر نے سمامہ بن اسال نو رہا کر دیتا ہے سمامہ بن اسال ہن جا رہے ہیں مسجد نبوی چو دڑکی لگا کے ہن سمامہ بن اسال جاندے اگے نو قدم اگے نو جا رہے نے لیکن دل پیچھے نو آ رہے ہیں کیوں دل پیچھے آ رہے آئے الاخلاء یومئذ بعضهم لبعض میرے پیغمبر دی صحبت دے اندر 3 دن گزار لینے اے میرے پیغمبر دے جان دے دشمن دے جان دے پیاسے خون دے پیاسے نے 3 دنوں تو بعد جان دے قدم اگے نو ہے تے دل پیچھے نو آ رہے ہیں اے مدینے دے باہر ایک باغ آندا ہے اس باغ اندر جا کے بیندا ہے سر اندر پانی پاندا ہے اور سر اندر پانی پا کے تھوڑی جی ہوش ٹکانے آندی ہے جدو تھوڑی جی ہوش ٹکانے آندی ہے تے اپنے تصور اندر کی آندا ہے او سمامہ جس نبی نو دن رات مندہ بول دارے آئے اور تانے تے مینے مار دارے ہیں اکھاں کٹ دارے آئے اگر تے او کوئی دنیا دار ہوندا تیرا قتل کروا دیندا اس پیغمبر دا تیریاں گلا سن سن کے مسکرانا دس دائی او رب دا سچا نبی ہے او تھے کھلو کے دل وچ سوچا دڑا مندا دشمن تے انج کوئی نہیں رحم کمامدا میں کردہ ریا سختی پر او نرمی وخامدا اے خلق گوائی دیندہ اے احمد سچیار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی اینا قدمہ تو واپس آئے نے اینا قدمہ تو واپس آئے میرے تواڈے محبوب پیغمبر کچے سین اندر لیٹے نے آپ کھڑے ہو گئے میرے پیغمبر نے فرمایا سمامہ تینوں تے رہا کر دیتا سی اپنیاں اسیریاں تو رہا ہو کے پھر تساں اسیریاں اندر کیوں آ رہے ہو سمامہ بن اسال بول کے عرض کر دینے اے سونے محبوب جی اپنی محبت دے جال اندر سمامہ دے دل نو قید کر کے پوچھ دے ہو سمامہ تساں کدھر آ گئے ہو ہاں سمامہ کدھر آئے ہو سمامہ کی آندہ ہے کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی مننا سچی توحید جی تسیو سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں ہون گنجائش انکار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی یہ دے کلو نا پھاڑ لو جڑا سامان لئی پھر دے انہوں قابو کرو یہ قابو کر کے میرے بیگ چپا دیو ہاں اے میرے بیٹا میری تیے نا یہ مسجد ہے میری بیٹی نا یہ ماحول نہیں بنائی دا مسجد اندر توجہ میرے ول کرو نبی پاک لہی مینوں جی موضوع بھولدا جاندا یقین جان مینوں ویسے ہی بھولدا جاندا ماحول ویکھ کے نہیں تے موضوع ایڈا پیارا سی یقین جانو میں نہ بھی لکھاں کروڑاں والا موضوع سی جڑا مینوں اون جی سمجھ نہیں آتی میں کیتی کی جانا چلو خیر اللہ خیر کرے گا اے باقی جڑے 10 منٹ انشاءاللہ اے توجہ کر لو انشاءاللہ پلے پہ جائے گل نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ لیا کنے جڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دشمن ہے جان دا پیاسا ہے دین دا دشمن ہے 3 دن نبی دی صحبت اندر رہیا ہے اور نبی دی صحبت قرآن دا رنگ اینا چڑھیا ہے کہ اللہ پاک نے اینا کرم کیتا ہے کہ کلمہ پڑھ کے نبی دا صحابی بن گئے نے اسی تے 29 دن قرآن سنے ہیں لیکن ساڈا ایمان ساڈا عقیدہ کیوں نہیں بدلدا 29 دن قرآن سنے ہیں ساڑھے دل تے اوئی زنگ نے اوئی جڑا نا گناہ دا گرد و غبار ساڑھے دلاں تے چڑھیا 29 دن قرآن سن لیا 10 دن دا 9 دن دا اعتکاف کر لیا لیکن دلاں دی حالت ساڑھی کیوں نہیں بدل دی ساڑھے دل تے ایمان دی کیفیت کیوں نہیں بدل دی
نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحبت اندر جڑا بندہ 3 دن رہا ہے وہ دی دنیا بدل گئی ہے، آخرت بدل گئی ہے۔ اسا 29 دن قرآن دی صحبت مسجد اندر رمضان دی صحبت اندر رہے ہیں، اور رمضان جویں گزرے ہے گھر دا ماحول اونج دا اونج، ساڈے اندر رد و بدل تبدیلی کیوں نہیں آئی؟ اگے بھی بے نماز ہے، رمضان گزرن تو بعد بھی بے نماز، 10 کیا دی تبدیلی لے کے آیا ہے؟ اگے بھی جمعہ اندر سستیاں سن، رمضان گزرن تو بعد بھی سستیاں نے، 10 کیڑیاں تبدیلیاں لے کے آیا ہے؟ کوئی تبدیلی نہیں آئی میرے پیارے بھائیو۔ اس رمضان دا اثر تے رنگ تواڈے میرے اندر نظر آنا چاہیے۔ جناب سمامہ بن اسال نے کلمہ پڑھیا، مسلمان ہو گیا ہے۔ مسلمان ہون تو بعد عرض کرتا ہے محبوب جی کوئی اسلام اندر عمرہ ہوئے، کوئی اسلام اندر عمرہ ہوئے، عمرے دا طریقہ میرے پاک پیغمبر نے عمرہ سکھایا ہے، اسلام اندر عمرہ ہے، اللہ توفیق دے فرمایا۔ عرض کیتی محبوب جی طریقہ سکھلا دو، عمرے دا طریقہ سیکھیا، گھوڑے تے بیٹھا ہے تے چلا گیا کتھے؟ مکہ المعظمہ اندر۔ اللہ پاک سانوں بھی اتھوں دیاں حاضریاں نصیب فرما دے، اللہ پاک سانوں بھی بار بار اتھوں دیاں حاضریاں نصیب فرما دے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی بنن تو بعد مکہ المعظمہ دے اندر چلے گئے نے۔ کدی اپنے کعبے بلا میرے مولا، ساڈی سوتی قسمت جگا میرے مولا۔ کدی اپنے کعبے بلا میرے مولا، ساڈی سوتی قسمت جگا میرے مولا۔ کراں کی میری بے قراری نہیں جاندی، گزارا کیویں ہن گزاری نہیں جاندی۔ میری اجڑی بستی بسا میرے مولا، کدی اپنے کعبے بلا میرے مولا۔ جناب سمامہ بن اسال نے عمرہ کیتا ہے، عمرہ کرن تو بعد اے سارے مکے والے اکٹھے ہو کے آ گئے نے۔ اے ساڈا چودھری آ گیا سمامہ بن اسال، وہ کتھے رہ گئے سو؟ اتنا عرصہ کتھے گزار چھڑے آئے؟ بھوک تے پیاس دی وجہ دے نال ساڈے بچے بھوکے مر رہے نے۔ اے سمامہ بن اسال ساڈا گلہ بند ہو گیا، سانو گلہ تے دے دے وہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا صحابی سمامہ بن اسال مکے دی اونچی پہاڑی تے چڑھ کے اعلان کی کر دے نے، او مکے والے او مکے والے ہو کن کھول کے سنو، اج تو بعد تواڈا گلہ تواڈی گندم باندے۔ میں جاننا وا تساں نبی پاک نو کس طرح ظلم تے ستم کر کے مکے دے اندروں کڈیا سی۔ اے مکے والے ہو اج تو بعد گندم تے غلہ ملے گا تے نبی دیاں جتیاں دے اندروں ملے گا، نبی دیاں جتیاں وچوں کنک ہتھ آوے گی، قوم کفار دانا ایک نہ کھاوے گی، چلے گی مرضی ایتھے احمد سچیار دی، چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی طرف اے پورے مکے والیاں تیاریاں کر لیاں نے۔ ہن کادے واسطے جانا ہے؟ تاکہ نبی پاک دے کولوں اجازتاں لے لئیے، اور اجازتاں کس بات دیاں لینیاں نے؟ تاکہ سمامہ بن اسال ساڈی گندم بحال کر دے، ساڈا گلہ بحال کر دے۔ اے سارے دے سارے اکٹھے ہو کے نبی پاک دے کول جان لگے نے۔ اللہ معافی دے یقین جان اخیر نے بچے پائی محتاج پٹاکیاں لو یقین جان، بس نہ میرے ذہن چی گل بہ گئی ہے، بس اللہ ہی حفاظت فرمائے۔ بس شیطان نے ذہن چ نہ پٹاکے ہی میرے بٹھا چھڑے نے کہ ماحول کنجدا ہے، پر اللہ پاک ساڈا ایتھے بہنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما لے، اللہ اپنی خاص رحمت فرمائے۔ سمامہ بن اسال دے نا سارے حواری، توجہ میرے وال بھائی محتاب، سارے کٹھے ہو کے پتہ کی آندے نے نبی پاک دے کول چلیے، کادے واسطے؟ تاکہ گندم مل جائے۔ ہن سارے کٹھے ہو کے چلے نے، ایک بزرگ کہنے لگے یار کی دے منہ لے کے جاؤ گے؟ کیڑا منہ لے کے اس نبی دے سامنے جاؤ گے؟ اہے کیویں؟ اہے جاندے ہو مکے اندروں اسی کس طرح کڈیا سیگا؟ مکے اندروں اسی کس طرح کڈیا سی جاندے ہو نا؟
ਆਇਆ ਹਾਂ ਵਾਕਿਆ ਤਾਂ ਨਹੀਂ ਕਿਵੇਂ ਕੱਢਿਆ ਹੈ, ਕਿਹੜਾ ਮੂੰਹ ਲੈ ਕੇ ਜਾਓਗੇ, ਅਸੀਂ ਹੁਣ ਕੀ ਕਰੀਏ, ਅਸੀਂ ਇੰਜ ਕਰੋ ਇੱਕ ਰੁੱਕਾ ਲਿਖੋ, ਅਗਰ ਤੇ ਰੁੱਕੇ ਤੇ ਗੰਦਮ ਮਿਲ ਗਈ ਠੀਕ ਹੈ, ਨਾ ਮਿਲੀ ਇੱਜ਼ਤ ਬਚ ਜਾਏਗੀ, ਇੱਜ਼ਤ ਰਹਿ ਜਾਏਗੀ। ਲੋ ਜੀ ਹੁਣ ਰੁੱਕਾ ਲਿਖਣ ਲੱਗੇ, ਰੁੱਕੇ ਤੇ ਪਤਾ ਕੀ ਲਿਖਦੇ ਨੇ, ਦਾਦ ਕੇ ਤੇਰੇ ਭੁੱਖੇ ਦਿੰਦੇ ਦੁਹਾਈਆਂ ਨੇ, ਸਖਤ ਤਕਲੀਫਾਂ ਬੁੱਢਿਆਂ ਬਾਲਾਂ ਨੇ ਪਾਈਆਂ ਨੇ, ਤੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਚਾਚੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਤੇ ਤਾਈਆਂ ਨੇ, ਰੋਵਨ ਤਮਾਮ ਭੁੱਖ ਵੱਲ ਵੱਲ ਕੇ ਮਾਰਦੀ, ਚੋਕ ਹਬੀਬ ਵਾਲੀ ਸੀਨੇ ਨੂੰ ਠਾਰਦੀ। ਇਹ ਖਤ ਕਾਸਦ ਲੈ ਕੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੀ ਖਿਦਮਤ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਖਤ ਨੂੰ ਸਹਾਬਾ ਕੋਲੋਂ ਪੜਵਾਇਆ ਔਰ ਸਹਾਬਾ ਨੇ ਖਤ ਪੜਿਆ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਖਤ ਲੈ ਕੇ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਗਏ ਨੇ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜੀ ਜੀ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਇਹ ਤੇ ਉਹ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦਾ ਖਤ ਏ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੇ ਬਿਲਾਲ ਦੀਆਂ ਲੱਤਾਂ 'ਚ ਰੱਸੇ ਪਾ ਕੇ ਤੇ ਮੱਕੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਅੰਦਰ ਜ਼ਲੀਲ ਰਸਵਾ ਕੀਤਾ। ਹਾਂ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਇਹ ਤੇ ਉਹ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦਾ ਖਤ ਏ, ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੇ ਗਲ ਅੰਦਰ ਸਾਫੇ ਪਾ ਪਾ ਕੇ ਵਟ ਦਿੰਦੇ ਰਹੇ। ਹਾਂ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਇਹ ਤੇ ਉਹ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦਾ ਖਤ ਏ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੀ ਜ਼ੁਨੈਰਾ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਕੱਢ ਦਿੱਤੀਆਂ, ਗਰਮ ਸਿਲਾਈਆਂ ਮੇਰੀ ਜ਼ੁਨੈਰਾ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਦੇ ਅੰਦਰ ਫੇਰ ਚੜੀਆਂ। ਹਾਂ ਹਾਂ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਇਹ ਤੇ ਉਹ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦਾ ਖਤ ਏ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੀ ਸੁਮਈਆ ਨੂੰ ਦੋ ਊਂਠਾਂ ਨਾਲ ਬੰਨ ਕੇ ਜਿਸਮ ਦੋ ਟੁਕੜੇ ਕਰ ਦਿੱਤਾ। ਹਾਂ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਇਹ ਤੇ ਉਹ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦਾ ਖਤ ਏ, ਉਹ ਜਿਨ੍ਹਾਂ ਮੇਰੀਆਂ ਜਵਾਨ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਤਲਾਕਾਂ ਦੇ ਦਿੱਤੀਆਂ। ਐ ਮੇਰੇ ਸਹਾਬਾ, ਸਭ ਕੁਝ ਕਬੂਲ ਏ, ਲੇਕਿਨ ਇਹਦੇ ਬਾਵਜੂਦ ਮੈਂ ਦੁਨੀਆ ਤੇ ਬਦਲੇ ਲੈਣ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਇਆ। ਮੈਂ ਸੁਮਾਮਾ ਬਿਨ ਅਸਾਲ ਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ ਮੁਆਫ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਔਰ ਸੁਮਾਮਾ ਬਿਨ ਅਸਾਲ ਦੇ ਜਿਤਨੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਮੇਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਅਹਿਲੇ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਮੁਆਫ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ ਔਰ ਮੁਆਫ ਕਰਕੇ ਪੈगाम ਕੀ ਦਿੱਤਾ ਹੈ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਭਾਈਓ, रमज़ान ए मस्जिद ए इतकाफ़ की जी सोहबत है, एक ऐसी सोहबत होंदी है इंसान की जिंदगी की काया पलटती है। अगर इस सोहबत के अंदर रह के अस अपनी जिंदगी को बदलिया ना, वो दिलों के अंदर जंग उतारिया ना, वो मुहब्बत, वो प्यार, वो उल्फत, वो चाहत, वो बेरुखी, ए जुमे का माहौल वेख के यकीन जानो, ए मेरा सीने का अगर दर्द वेखो ना, मैं खोल के तुहानू कढ़ के रख के दसा साड़ी यह हालत है। तुसी मेरी गल का शायद गुस्सा करो, लेकिन काबा दे रब दी कसम है, कुरान मिंबरे रसूल ते खड़ा सीने ना ला के कह रहे हैं, ए जुमे की हालत वेख के मेरा सीना इस कदर फटन ते आ रहा, दिल फटन ते आ रहा है। साड़ी ये हालत है, हजे रमज़ान गुजरे नूं 2-4 दिन होए, जुमिया दे अंदर साड़ी हालत की है। मौलवी गल करे तो मौलवी की गल का गुस्सा, हाँ मौलवी वेले ने, हाँ मौलवी वेले ने, यकीन जानो साढ़े बच्चे औलाद सानू भी कारोबार करन दे गुर आउंदे ने। एडे लम्मे सफ़र करके ए वेख के साडा सीना, साडा दिल पारा पारा होंदे आउंदा है। ए कुरान मैं सर ते रख के कह रहा, मैं दिल खोल के वेखो कि दिल कितना जख्मी है। ए मस्जिद की हालत वेख के, ए माहौल वेख के, हजे तो एक जुमा गुजरे अल्लाह के बंदे, साड़ी तो काफरां नालों बरतर हालत है। एक काफर भी रमज़ान गुजार ले तो ये हालत नहीं होंदी। चल कोई 5-7 जुमे गुजरन फिर तो पता लगता है कि यह माहौल है, लेकिन साड़ियाँ मस्जिदां अंदर वो रौनकां नहीं रही, फजर अंदर वो रौनकां नहीं रही। यकीन जानो मैं मगरब की नमाज एक मस्जिद के अंदर पढ़ी है, 8-9 बंदे, उत्थे ही मैं अगे एक बारी नमाज पढ़ी है, मेरा ख्याल कोई 30-35 बंदे सन। ऐ साड़ी हालत बदली है। यकीन जानो कोई हाल नहीं साड़ी मुसलमानी ते। यकीन जानो मैं तुहानू नहीं अपने आप नू कह रहा, खुदा रा मेरी गल का गुस्सा ना करे जे, मैं अपने आप नू कह रहा। यकीन जान साड़ी मुसलमानी ते तोहफे की करना है। असी मुसलमानी नू नबी दा कलमा पढ़िया, दीन इस्लाम दे असा ठेकेदार आ, नबी दियां सुनतां चेहरे ते सजाइयां ने, लेकिन सानू दीन इस्लाम की गल चंगी लगती कोई नहीं। कंजरियां का गाना खोल लो, थिएटर खोल लो, असा 10-10 हज़ार रुपया दे के असा पहली सफ के अंदर पहली सीढ़ी लैके और पहली टिकट लैके असा कंजर खाना वेखन वास्ते 10-10 हज़ार रुपया लैके बवांगे। मस्जिद वरी है साड़ी, ईमान गैरत होरे कित्थे मर जाती है। बड़ी माजरत दे नाल गुजारिश करांगा, फिर भी मेरी तलखी वाली कोई गल हुई, मैं अपने आप नू कह रहा, तुहानू नहीं कह रहा, तुसी ते अल्लाह दे वली हो, मैं गुनाहगार तुहाडे अंदर खड़ा। यकीन जान बहरहाल दिल बड़ा जख्मी हुंदा है जदों ए माहौल वेखीदा है मस्जिदां दे अंदर कि रमज़ान अंदर इन्नी रौनक, रमज़ान गुजरन तो बाद रौनक की हालत की हो जाती है।
اس واسطے اپنے آپ کو بدلیے. جمعہ دے اندر ہفتے تو بعد ایک جمعہ ہونا ہوتا ہے 8 دنوں بعد, تے اپنی حالت نو بدل کے مسجد دے ماحول نو مزید بہتر بنائیے. اساں انج نہ کریے کہ رمضان اندر کچھ سان تے بعد اندر کچھ ہو جائیے. نہیں, اسی اندروں تے باہروں ایمان والے پکے تے سچے مسلمان ہو جائیے. صحابہ کرام ایک باری بزرگوں ہاتھ چکتے سن, صحابہ کرام ایک باری ہاتھ چکتے سن, بند دریا کھل جاندے سن. اساں ہاتھ چکی جانے ہاں, سجدے پئی جانے ہاں, لیکن چلے دریا چلے پانی بند ہو جاندے نے. وجہ کی ہے؟ اندروں ٹھیک کوئی نہیں. اسی اندروں ٹھیک کوئی نہیں. صحابہ نو ضرورت ہوندی ایک سجدہ کرتے سن, اللہ زندگی دی کایا پلٹ دیندے سن. اساں ہزاراں سجدے کر لئیے لیکن سانوں کوئی اثر ہی نہیں ہوندا. ساڈے کاروبار اندر تبدیلی نہیں آندی, ساڈے ایمان اندر تبدیلی اور وہ وجد ہی نہیں آندا. وجہ کی ہے؟ ساڈے اندر صاف نہیں رہ گئے. اگر اندر صاف ہوتے ہیں مسجداں دی حالت نہ ہوئے, اے دین اسلام دے نال اے ماحول نہ کھیلیا جائے. اس واسطے اللہ تے دے رسول نو اہمیت دو. آخر دعوانا الحمدللہ رب